محبت دنال درود پاک پڑھیے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلکہ و صحابکہ یا رحمت للعالمین اج آمنا دے چل دی تشریف آوری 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 ہونا جندے تو پھیلو ہونا جندے تو پھیلو کل مجرمہ بری اج آمنا دے چل دی تشریف آوری حبشی صد کے رنگیا حبشی صد کے رنگیا دل پر دل بری اج آمنا دے چل دی تشریف آوری اج آمنا دے چل دی تشریف آوری آؤ نبی دے غلاموں گلوں جلدی دے نال ختم کرنا چاہتا وا اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا لقد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ رب العالمین نے فرمایا تحقیق تھوڑے وال اللہ دی طرفوں نور آیا ایک روشن کتاب آئی مفسرین کرام فرماتے نے نور تو مراد میرے مصطفیٰ دی ذات ہے قرآن تو مراد اللہ دا پاک کلام ہے اوے نبی دے غلاموں نبی دے جشن دے جان والے ہو نبی دی محبت دے اندر آن والے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں میرے نبی دا نور کدوں دا نور ہے میرے نبی دا نور اج دا نور نہیں نبی دے پاک صحابی جنہ دا نام حضرت جابر نبی پاک دی مقدس بارگاہ دے اندر عرض کردے نے مدینے والے آؤ میرے دل دے اندر ایک سوال ہے اس کا جواب ارشاد فرماؤ میرے آقا نے فرمایا جابر کی کہنا چلا ہے جابر کہنے نے مدینے والے آؤ میرا سوال ہے اللہ نے سب تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا میرے مصطفیٰ مسکرائے نے میرے آقا نے فرمایا جابر سن لے جابر سب تو پہلا اللہ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو پیدا فرمایا او تو زمین بھی کوئی نہ میرے نبی دا نور موجود ہے آسمان بھی کوئی نہ میرے نبی دا نور موجود ہے ہوا بھی کوئی نہ میرے نبی دا نور موجود ہے
حوال بھی کوئی نہ میرے نبی دا نور موجود ہے، فرشتہ بھی کوئی نہ میرے نبی دا نور موجود ہے، انسان بھی کوئی نہ میرے نبی دا نور موجود ہے۔ وہ کل مکلی مکاوا آدم بھی کوئی نہ، موسیٰ بھی کوئی نہ، عیسیٰ بھی کوئی نہ، ادریس بھی کوئی نہیں، میرے نبی دا نور موجود ہے۔ نبی دے غلامو نبی دا نور کدوں تو موجود ہے، توجہ فرماؤ۔ حدیث پاک تیرا بھی پہلے مولا علی نے، دوسرے راوی امام علی مقام امام حسین نے، تیسرے راوی حسین دا پتر زین العابدین نے، آپ تین راوی نے حدیث پاک دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا اللہ دا نور، سب تو پہلے اللہ نے اپنے نبی دا نور بنایا ہے۔ اے نور کدوں دا بڑھیا ہے، اے نور کدوں دا بڑھیا ہے، کدوں دا بڑھیا ہے، کدوں دا بڑھیا ہے۔ مولا علی پاک فرماتے نے میں مصطفیٰ دے کول سنیا ہے، علی پاک فرماتے نے میں اپنے پتر حسین نو گل دسی ہے، حسین پاک فرماتے نے میں اپنے پتر امام زین العابدین نو گل دسی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا اوہ تو آدم بھی پیدا نہیں ہویا جدو میرے نبی دا نور اس دنیا پہ آیا ہے، او تو آدم بھی پیدا نہیں ہویا، آدم دے پیدا ہون تو 15,000 سال پہلے اللہ نے میرے نبی دے نور نو بنایا ہے۔ نور ازلی چمک گیا اسی نبی دے چھنڈے کیوں نہ لائیے، اج اسی نبی دے امن دے حوالے نال آمد مصطفیٰ دے نعرے کیوں نہ لائیے۔ اوہ میلاد منانے والیوں نبی دی آمد تو پہلا کتے گھر دی پیدا ہوئے، باپ بڑی دھی نہ گلہ دبا کے مار دے، میرے نبی دی آمد تو پہلا اوہ مانو منڈیاں دے اندر بیچ کے آ جان، میرے نبی دی آمد تو پہلا ہے۔ وہ نبی دے غلاموں جدوں باپ برا ہو جائے اندے گلے دے اندر رسی ڈال کے گھسیٹ کے منڈیاں دے اندر بیچ کے آ جائے، میرے نبی دی آمد تو پہلا غریباں نو حقارت جان دینے، پر جدوں میرے نبی دی ولادت ہوئی ہے، پر جدوں میرے آقا دی تشریف آوری ہوئی ہے، پہلے دھیاں نو زندہ دفن کر دے دے، پر جدوں میرے نبی دی ولادت ہوئی میرے آقا نے فرمایا اوہ دھیاں دے نال برا سلوک کرن والے ہو، جس دے گھر بیٹی پیدا ہوئے گی، جس دے گھر دھی پیدا ہوئے گی، جس بچے نے اپنی دین پردہ سکھایا، سیدہ فاطمہ دا حیا سکھایا، سیدہ عائشہ دا ادب سکھایا، سیدہ خدیجہ الکبریٰ دا پیار سکھایا، میرے آقا نے فرمایا میں اس بندے دا ہاتھ پکڑ کے جنت دے اندر لے کے جاواں گا، اس بندے دا ہاتھ پکڑ کے جنت دے اندر لے کے جاواں گا۔ 5-7 منٹ دے اندر حاضری نو ختم پیا کرنا میرے آقا دے غلامو، اوے ماں دی خدمت کرن والے ہو، اج اسی اس ماں دا اج جو بڑی ماں نبی دا جشن کیوں نہ منائے، اج جو بڑا باپ نبی دا میلاد کیوں نہ منائے۔ پہلے وہ وقت بھی سی جدو باپ نو دھکے دے کے گھروں کڑ دیندے، پر جدو میرے آقا دنیا تے تشریف لائے نے، میرے آقا نے فرمایا اوے دنیا والیوں نانا ماں باپ نو دھکے دے کے نہیں کڈنا، باپ
جنت دا مرکزی دروازہ ہے ماں دے پیراں دے تھلے جنت ہے اوے لوگوں نبی دا کمال نہیں تے کس دا کمال ہے اے نبی دی محبت نہیں تے کس دی محبت ہے میرے نال پڑھو نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا کملی والا دی بارگاہ دے اندر جبریل آئے جبریل عرض کرتے لے نبی پاک دی بارگاہ دے اندر جبریل آئے میرے آقا نے فرمایا ہے جبریل تیریاں شانہ بڑیاں تیرا مقام بڑا تیریاں عظمتاں بڑیاں تیرا احترام بڑا لوگ تینوں جانتے نے تو مقرب فرشتہ ہے فرشتیاں دا سردار ہے جبریل عرض کرتا ہے بالکل سوڑیا صحیح فرما رہے ہو میرے آقا نے فرمایا جبریل آج میرا دل کرتا ہے میں بھی تیرے کو کوئی سوال پوچھنا تھک گیا میں بالکل موٹر کی سپیڈ میں جا رہا ہوں توجہ کرو استاد نے 10 منٹ دیتے ہیں لیکن میری کوشش ہے جلدی میں چھڑ دیا محبت رکھو سبحان اللہ شیخ صاحب اللہ سلامت رکھیں علماء سبق سنا رہے ہیں میں اس قابل نہیں استاد سرفراز صاحب کی محبت ہے جنہوں نے بھی کھا دیتا اللہ انہوں نے سلامت رکھیں مالک انہوں نے مشن کو قائم اور قائم رکھیں شیخ بلال صاحب اللہ تعالیٰ اس نیکی دا صدقہ مائی صاحبہ دی کامل بخشش فرمائے جتنے بھی آئے بیٹھے ہو اگر کسی دی ماں چلی گئی کسی دا بڑا باپ چلا گیا کسی دا غیر چلا گیا کسی دی بہن چلی گئی مالکہ نیک گھڑیاں نے تیری بارگاہ دے اندر دعا پہ کر لیا سونیا برکت گھڑیاں دا صدقہ سب دی کامل بخشش فرما دے سب دے درجات بلند فرما دے سب دی کامل بخشش فرما دے آخری حدیث سنو گل نو ختم کرا میرے آقا نے فرمایا جبریل ایک سوال کرنا چاہنا وا میرے آقا نے فرمایا جبریل سوال دا جواب دے میرے آقا نے فرمایا جبریل سوالے وے جبریل عرض کر دے نے سونیا محبوبہ کیڑا سوال ہے فرمایا جبریل بولدا کیوں نہیں تیری عمر کتنی ہے عمر کتنی ہے تیری جبریل سوچی پہ گئے کہندے نے مدینے والے مینوں پتہ تھا کوئی نہیں میری عمر کتنی ہے میرے آقا نے فرمایا جبریل کوئی تا اندازہ آئے گا تیری عمر کتنی ہے جبریل کہندے نے مدینے والے اب تے حبیبا زیادہ پتہ تے کوئی نہ اتنا ضرور جاننا وا 70 سال تو بعد ایک سورج طلوع ہوتا ہے 70 سال تو بعد ایک سورج طلوع ہوتا ہے میں جبریل اس نو 72,000 مرتبہ ویکھے آئے میں 72,000 مرتبہ توجہ میرے آقا نے فرمایا اے جبریل کی سنیا میرے آقا نے فرمایا جبریل اگر وہ ستارہ تیرے سامنے آ جائے اس کو پہچان لے گا جبریل کہنے سونیا 72,000 مرتبہ ویکھیا اگر سامنے آ گیا تو ضرور پہچانا گا جملے آخری پوری تقریر نہ نچوڑ پیا دینا نبی دے غلاموں میرے آقا نے فرمایا جبریل قریب آنا جبریل سونے آقی فرمایا قریب آنا اگر
پہچان لے گا مرنا مدینے والے کوشش کرا پہچان لواگا میرے آقا نے اپنا نورانی نامہ اتاریا جبریل کہتے ہیں رب کعبہ دی قسم ہے سونیا جنوں 72,000 مرتبہ لکھیا ہے وہ ستارہ تے سامنے کھڑا ہے جسنو 72,000 مرتبہ ویکھیا او ستارہ سامنے او نور سامنے او رب دا حبیب سامنے او کریم سامنے او اللہ دا حبیب سامنے میرے آقا دے غلاموں پھر محبت نال پڑھو فلک کے نظاروں کے نظارہ فریدی سونڈ اللہ آپ کی رزق میں عمر بے حساب رکھتے دے اللہ آپ کو نوازہ آپ کی نوجوانی کو سلامت رکھے بسن فرمائی فلک کے نظارہ میں بیک چھڑ رہا آپ کو میں اعتبار کرتا کیمرے والے اب تھوڑا جہاں ہاتھ چیک کرنا محبت ویکھو باہر کٹو باہر سینہ تاڑ کے اللہ نے بتاؤ کی ہو گیا جنہاں کو جھنڈے نے جھنڈے باہر کٹو جنہاں کو ہاتھ موجود نے باہر ہاتھوں نے جھنڈے بنانا ہے محبت دے نال فلک کے نظاروں فلک کے نظاروں زمین کی بہاروں سفید منا سانو بیر بندے پوری زندگی ہے حد کسے کمیتے دے محتاج نہ ہو محبت نہ ہتھاں دے جھنڈے بڑھاؤ فلک کے نظاروں زمین کی بہاروں سوئینے بناؤ حضوروں کا سیفی صاحب اللہ بدا مرشد خانہ آباد رکھے پڑھ لو فلک کے نظاروں زمین کی بہاروں سپریتے مناؤ حضوروں انوکھا نرالا شان آیا تاجدار ختم نبوت مناسب ایک شعر پڑھنا ہے اس بعد انشاءاللہ اجازت ہے اوپر لگو سبحان اللہ تینوں چم چم اکھاں دے مالک نے گھڑیاں دا صدقہ سارے دوبارہ لے جاوے
تینوں چم چم اکھاں دے نال لاواں چم چم اکھاں دے نال لاواں سکڑے جاواں نی مٹیے مدینے دیے تینوں اکھاں دا سرما بناواں تے اکھاں وچ پاواں تینوں اکھاں دا سرما بناواں تے اکھاں وچ پاواں